حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ جلے احادیث مبارکہ پڑھیا نہ تے دل دکھی ہو گیا تے خوف دے نال کمبن لگ پین چائی پنسل اللہ دی بارگاہ دے وچ عرض کیتی تو غنی از ہر دو عالم من فقیر روز محشر عذر ہائے من پذیر اے میرے پروردگار تو بے نیاز میں محتاج ہاں دہاڑے قیامت دے میری مجبوریاں قبول چکریں دہاڑے قیامت دے اقبال نو بغیر حساب دے بخش دیویں اقبال اپنے عملاں دا حساب دیون جوگا نہیں اے میرے مالک اگر اقبال دا حساب ضروری گھننا ہووی ہک میری فریاد ہے ہک میری عاجزی ہے میرے مالک ایویں کریں اگر تمہیں بینی حساب امنا گزیر از نگاہ مصطفیٰ پنہا بغیر اے میرے مالک اگر اقبال دا حساب گننا ہوگی اتنی مہربانی کرے اتنا فضل چا فرماوے اتنا کرم چا فرماوے مصطفیٰ کریم دی نگاہاں تو اوہجل کر کے اقبال کو حساب گنے اگر تو نے مصطفیٰ کریم دیا نگاہاں دے سامنے اقبال دے عملہ دا حساب گدا تے اقبال دے پاپ کھل پے سونے نبی نو کیڑی نگاہ نال دیکھ سا شرمندہ ہو ویسے اقبال نبی کے سامنے کیا منہ لے کے ویسی یہ تے وہ لوگ جنہاں دے تہجدہ قضا نہیں تھیاں جنہاں دے اشراق قضا نہیں تھے جنہاں دے چاشت قضا نہیں تھے جنہاں دی زبان اتے صبح شام سونے نبی دا درود جاری ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ سنت